والذاكرين الله كثيرا والذاكرات أعد الله لهم مغفرة وأجرا عظيما کس سے مانگیں کہاں جائیں کس سے کہیں اس دنیا میں حاجت روا کون ہے سب کا داتا ہے تو سب کو دیتا ہے تو تیرے بندوں کا تیرے سوا کون ہے اور کون مقبول گئے کون مردود گئے ہم کو کیا ہے خبر کی کیا کون گئے کون مقبول گئے کون مردود گئے ہم کو کیا گئے خبر کے کیا کون گئے جب تلیں گے عمل سب کے میزان پر تب کھلے گا کہ کھوٹا کھرا کون ہے ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص درود و سلام سیدنا و امامنا امام کل فخر الرسل نبی رحمت رحمت دو عالم آقا کائنات حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے زیوکار معزز سامعین و سامعات بزرگوں بھائیوں نوجوان ساتھیوں واجب الاحترام معززات مکرمات پردہ نشین روحانی اسلامی ماں اور بہنوں اللہ رب العالمین دی بارگاہ دے اندر التجا ہے پروردگار عالم ساڈا ساریاں دا اج دا اس مقام تے جمع ہونا خطبہ جمعہ سننا سنانا مال کے کائنات اپنی بارگاہ دندر قبول و منظور فرما کے ساڑھے سارے واسطے ہدایت اور نجات دا سبب بنائے جو میں بیان کراں اللہ تعالیٰ شرح صدر فرمائے کتاب و سنت دے مطابق میں نو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے قرآن پاک دی بڑی مشہور و معروف سورۃ الاحزاب 22ویں پارے دی آیت نمبر 35 دا کچھ حصہ تساں احباب دے سامنے تلاوت کرن دی سعادت حاصل کیتی اللہ تعالیٰ نے اس آیا مبارکہ دے اندر مرد اور عورت دے او خاص اوصاف بیان کیتے نے جنہاں نو اپنا کر کے بندہ دنیا دے اندر بھی کامیابی حاصل کر سکتا ہے اور اللہ تعالیٰ کو بخشش دے سرٹیفکیٹ بھی حاصل کر سکتا ہے اسلام مکمل ضابطہ حیات ہے اگر اسلام نے مردانو عظمت اور سرداری دیتی ہے اسلام نے خواتین واسطے بھی
آسانیاں اور خواتین دے مقام نو بھی بیان کیتا ہے، اور قرآن پاک دے اندر اللہ تعالی نے ایک پوری سورت نازل کیتی ہے جدا نام ہی اللہ تعالی نے سورۃ النساء رکھے۔ افضلیت دے اعتبار نال اللہ تعالی نے مرد نو مقام دیتا ہے، مرد اور عورت دے حقوق یکساں نے، برابر نے۔ عظمت مرد واسطے کیونکہ اس کائنات کے اندر سب تو پہلے آن والا مرد ہے، سیدنا حضرت آدم علیہ السلام۔ اور سورہ نساء دی آیا مبارکہ کے اندر اللہ تعالیٰ نے ذکر بھی فرمایا، یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والارحام ان اللہ کان علیکم رقیبا۔ اے ایمان والو، اللہ کو ڈر جو، جس رب نے تانوں ایک جان اندروں پیدا فرمایا، پھر او دے اندروں او دی بیوی نو پیدا فرمایا، سیدہ حوا علیہ السلام۔ پھر اس جوڑے دے اندروں بڑے سارے مرد پیدا کیتے، بڑیاں ساریاں عورتاں پیدا کیتیاں۔ ڈر جو اس اللہ کولوں جد نام دا تسی سوال کر دیو، رشتہ داری دے معاملے دے اندر اللہ دے کولوں ڈردیاں رہنا۔ ان اللہ کان علیکم رقیبا، اللہ تعالیٰ تواڈے ہر معاملے دی نگرانی کردا ہے۔ حضرات، مرد اور عورت اللہ تعالیٰ نے جوڑا بنائے، پھر اللہ تعالیٰ نے اس جوڑے دندروں انسانیت دی نسل نو آگے بڑھائے۔ کئی اسلام تو بیزار لوگ ایک بات کرتے نظر آندے نے، جی اسلام نے عورت نو کیا دیتا ہے؟ پردہ دیتا ہے، گھر دے اندر بند کر دیتا ہے، قید کر دیتا ہے۔ اسلام نے عورت کو تحفظ دیتا ہے۔ عورت ماں ہوئے تو اسلام دی نظر دے اندر بڑے مقام والی ہے، بہن ہوئے، بیٹی ہوئے، بیوی ہوئے، الگ الگ اللہ تعالیٰ نے مقامات بیان کیتے ہیں۔ جتھے کچھے اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر مردان دی عظمت کا تذکرہ کیتا ہے، خواتین دی عظمت کا بھی تذکرہ کیتا ہے۔ میں انشاءاللہ آج دے خطبہ جمعہ دے اندر اللہ دی رحمت اور توفیق خاص نال چند ان خواتین دا تذکرہ کرنا چاہنا جنہاں نو اللہ تعالیٰ نے بڑی عزت اور عظمت نال نوازیا۔ ہر دور دے اندر اللہ تعالیٰ دی توحید دی خاطر قربانیاں دین دے واسطے جتھے مرد پیش رہے، خواتین بھی پیش رہیاں۔ جتھے مرداں قربانیاں دیتیاں، خواتین نے بھی قربانیاں دیتیاں۔ جتھے مرداں اپنے ایمان تے پہرا دیتا، اتھے خواتین نے بھی اپنے ایمان تے پہرا دیتا۔ جتھے مرداں کلمہ پڑھن دے بعد استقامت دا مظاہرہ کیتا، اتھے خواتین نے بھی کلمہ پڑھن دے بعد استقامت دا مظاہرہ کیتا۔ اور اللہ تعالیٰ نے جڑی آیا مبارکہ میں خطبے دے اندر تلاوت کیتی، اس آیا مبارکہ دے اندر ڈیٹیل نال عورت دی عظمت نو اجاگر کیتے۔ آئیے اللہ دا قرآن سننا اور اپنا ایمان تازہ کرنا۔ حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم، ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات
والخاشعين والخاشعات والمتصدقين والمتصدقات والصائمين والصائمات والغافظين فروجهم والحافظات والذاكرين الله كثيرا والذاكرات أعد الله لهم مغفرة وأجرا عظيما. آیا مبارکہ دا ترجمہ سنان تو پہلا اس آیا مبارکہ دا شان نزول بیان کرنا چاہنا میں میرے توڑے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دی زوجہ محترمہ سیدہ ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے خواتین کٹھیاں ہو کے آئیاں آ کر کے کہنی ام سلمہ ذرا نبی پاک علیہ السلام کو پچھو تے سینا قرآن جدوں بھی نازل ہوندہ ہے مردان دی عظمت دے اندر نازل ہوندے قرآن جدوں بھی نازل ہوندے مردان دا مقام بیان کردہ کیا اسلام دے اندر خواتین دا کوئی مقام نہیں. سیدہ ام سلمہ خواتین دی نمائندہ بن کے میرے پیغمبر دے کڑائیاں ایک سوال نبی پاک علیہ السلام دے سامنے رکھے آؤ سونیا قرآن مردان دی شان دے اندر تے اتر دے لیکن خواتین دا مقام قرآن پاک دے اندر کتھے بیان ہویا میرے پیغمبر علیہ تک نہیں بولے کیونکہ نبی پاک انی دیر تک بول دے نہیں انی دیر تک لب کھول دے نہیں جنی دیر تک آسمانہ تو وحی نازل نہیں ہو جاندی تساں دیکھے آنے سنیا گوڑے میں جدوں بھی کو گال کرنا وا نبی پاک علیہ السلام دی وحی دے حوالے نال ضرور گال کرنا وا تاکہ کائنات دے لوگاں نوں پتہ چل جائے نبی پاک دی ذات بھی آخری ہے میرے پیغمبر دی بات بھی آخری ہے. دنیا دے ہر کسی انسان دی بات دے اندر شک کیتا جا سکتے لیکن میرے پیغمبر دی بات دے اندر شک نہیں جو ہو سکتا وہ دی وجہ فرمایا وَالنَّجْمِ إِذَا غَوَى مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَى وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَى إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَى. فرمایا سواڈا نبی اپنی مرضی تے اپنی منشا نال نہیں بول دے بلکہ اللہ دی وحی نال بول دے نے. میرے پیغمبر نے کوئی جواب نہیں دیتا آسمانہ تو جبریل امین وحی لے کے آگے اللہ تعالی نے قرآن پاک نازل فرمایا ان المسلمین والمسلمات بے شک مسلمان مرد مسلمان عورتاں والمؤمنین والمؤمنات مومن مرد مومن عورتاں والقانتین والقانتات فرما بردار مرد فرما بردار عورتاں والصادقین والصادقات سچ بولن والے مرد سچ بولن والی عورتاں والصابرین والصابرات صبر کرن والے مرد صبر کرن والی عورتاں والخاشعین والخاشعات عاجزی کرن والے مرد عاجزی کرن والی عورتاں والمتصدقین والمتصدقات صدقہ کرن والے مرد صدقہ کرن والی عورتاں والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات روزہ رکھن والے مرد تے روزہ رکھن والی عورتاں والحافظین فروجہم والحافظات اپنے جسم دی حفاظت کرن والے مرد تے اپنے جسم دی حفاظت کرن والی عورتاں والذاکرین اللہ کثیرا والذاکرات اللہ نو یاد کرن والے مرد تے اللہ نو یاد کرن والی عورتاں. اللہ سونیا 10 صفتاں بیان کی دیاں نے مرداں دیاں بھی تے عورتاں دیاں بھی مسلماناں دا ذکر کیتا مرداں دا بھی کر چھڑے آئے
औरतां दा भी कर छड़िए अल्लाह मोमनां दा जिक्र कीते मर्दां दा भी कर छड़िया है औरतां दा भी कर छड़िए अल्लाह फरमा बरदार लोगां दा जिक्र कीता है मर्दां दा भी कीता है ते औरतां दा भी कीता है सच बोलण वाले मर्दां दा भी जिक्र है ते सच बोलण वाली औरतां दा भी जिक्र है सबर करन वाले मर्दां दा भी जिक्र है सबर करन वालियां खवातीन दा भी जिक्र है अल्लाह आजिज़ी करन वाले मर्दां दा भी जिक्र है आजिज़ी करन वाली औरतां दा भी जिक्र है सदका करन वाले मर्दां दा भी जिक्र है सदका करन वाली औरतां दा भी जिक्र है अल्लाह सोहणिया रोजे रखण वाले मर्दां दा भी जिक्र है रोजे रखण वाली औरतां दा भी जिक्र है अपने वजूद दी हिफाजत करन वाले मर्दां दा भी जिक्र है ते औरतां दा भी जिक्र है अल्लाह तेरा जिक्र करन वाले मर्दां दा भी जिक्र है ते औरतां दा भी जिक्र है 10 सिफात इकट्ठियां मर्दां ते औरतां दियां बयान करके दसना की चाहते जे फरमाया अल्लाह लहुम मग़फ़िरतन व अजरन अज़ीमा फरमाया इन्हां 10 खूबियां दिंदरों जेड़ियां जेड़ियां खूबियां मर्दां ते औरतां दियां ने ये 10 खूबियां वाले वास्ते अल्लाह ने मग़फ़िरत दा भी इंतजाम कर दिता है अजरे अज़ीम दा भी इंतजाम कर दिता है पता लग्या जिवें मर्द नेकियां करके अज़मत पा सकदे ने इवें खवातीन भी मुकाम हासिल कर सकदियां ने आइए चंद मिसालां देना चाहना कुछ मिसाल नबी पाक दी दुनिया दे आण तो पहले कुछ मिसाल नबी पाक दे दौर दियां कुछ नबी पाक तो बाद दियां इंशाअल्लाह तुसां बाप दे सामने रख के अपनी बात दे कदम लेके जावांगा बड़ी तवज्जो दे नाल बड़ी मुहब्बत दे नाल चंद बातां समात करदियां जाना मेरे तुहाडे पीरो मुर्शिद जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी पाक ने सलातो व सलाम दे सीना पाक ने अल्लाह ताला ने कुरान पाक नाज़िल फरमाए एक ऐसी बीबी दा तज़किरा कीता है जिन्हों अल्लाह ताला ने साहबे करामत बनाए जिन्हों अल्लाह ताला ने बड़ियां अज़मतां नाल नवाजे जिदा जिक्र अल्लाह ताला ने कुरान पाक दे अंदर समदाद नाल बयान फरमाया वज़ारा बल्लाहु मसलन लिल्लज़ीना आमनु मरात फिरौन इस क़ालत रब्बि इब्नि ली इंदक बैतन फिल जन्ना व नज्जिनी मिन फिरौन व अमलिही व नज्जिनी मिनल कौमिज़ ज़ालिमीन अल्लाहु अकबर ये औरत कोई आम औरत नहीं जे वक़्ती मलकाए मिस्र दे रहन वाली है खतूने अव्वले ते फिरौन दी बीवी है जिन्हों कदर ते आसिया कहा जांदा है रज़ी अल्लाह तआला अन्हा ओ आसिया ने जिन्हां दी गोदी दे अंदर सैयदना कदर ते मूसा अलैहिस्सलातु वस्सलाम ने परवरिश पाई है अल्लाहु अकबर एक वक्त आए अल्लाह ताला ने हज़रत मूसा अलैहिस्सलातु वस्सलाम नु नबूवत नाल नवाज़ी नबूवत दा ऐलान कीता अल्लाह दे पैगंबर हज़रत मूसा ने बड़ियां सारियां मुखालफतां दा सामना करना पिया वक़्त दे फिरौन नाल जनाब मुनाजरा भी होया है ये मुकाबला भी होए जादूगरां दे नाल भी मुकाबला कीते अल्लाह ने जादूगरां नु इस्लाम दियां दौलतां पा कर दित्तियां ने हज़रत मूसा अलैहिस्सलातु वस्सलाम दा कलमा पढ़ के मुसलमान हो गए ने हज़रत मूसा दी उम्मत दे अंदर हज़रत मूसा दे मनण वालियां दे अंदर शामिल हो गए ने ते बीबी आसिया ने भी कलमा पढ़ लिए ये बीबी आसिया पता कौन है महल्ला के अंदर रहने वाली आम औरत नहीं दरियाए नील दे किनारे बड़े बड़े खूबसूरत महल्लात बने हुए ने एक नहीं कई महल बने ने खूबसूरत महल्ला के अंदर रहने वाली आज ला इलाहा इल्लल्लाह दा तराना बोल बैठी है अल्लाह अकबर ते जेड़ा अल्लाह दी कसम कलमा पढ़ लेंदा है वो मर जांदा है
کٹ جاندے لیکن استقامت دا مظاہرہ کر دے اپنے دین تو پیچھے نہیں دے ہٹدا رب دی توحید دا دامن نہیں چھڑدا انہاں لوکاں دا ذکر اللہ نے اپنے قرآن پاک کے اندر فرمایا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنہ فرمائے وہ خوش نصیب لوگ نے جنہ کلمہ پڑھنے کلمہ پڑھن دے بعد لا الہ الا اللہ کہن دے بعد ربنا اللہ کہن دے بعد تے ڈٹ گئے نے پکے ہو گئے نے فرمایا انہاں نو کسے قسم دا خوف کوئی نہیں انہاں نو کسے قسم دا غم کوئی نہیں انہاں دی مدد واسطے انہاں دی تسلیاں واسطے انہاں دے حوصلے واسطے آسماناں تو فرشتیاں دا نزول ہوندا ہے اللہ دینے علی تک زمین تی پھر دینے میں رب کہنا وَأَبْشِرُوا بِالْجَنَّةِ وَأَبْشِرُوا بِالْجَنَّةِ وَأَبْشِرُوا بِالْجَنَّةِ یہ نواستے جنت دا اعلان ہے اللہ اکبر حضرت آسیہ نے کلمہ پڑھیا کائنات دے لوگوں فرعون نو پتہ لگیا بڑا جناب سمجھایا بڑیاں گلاں کی دیاں میں تینوں بڑیاں سزاواں دیواں گا میں تینوں گھروں نکال دیواں گا محلات دی رانیاں تے فقیر نہیں بن جائے گی سوالن بن جائے گی پھٹے کپڑے پرانے پہنا دیتے جان گے حضرت آسیہ کے دیا نے فرعون جو تیرا دل آمدہ کر لے اور میں نو دنیا دینا لغرد کوئی نہیں کہندی آسیہ میں نہیں شرک کماونا نال کفارا میں نہیں جہنم نو جاونا پچا لے جو تم دکھ پچاونا دنیا دی لوڑ مینو نائی حضرت آسیہ سلام اللہ علیہ ساریاں برداشت کر رہیاں نے لیکن ایمان تے پکیاں نے ایمان دیاں پکیاں نے ایمان دیاں مضبوط نے میری او بہنوں اینا بیبیاں دا اینا خواتین دا اللہ نے قرآن پاک کے اندر ذکر کیتے انداز کی اختیار کیتے زارا فاللہ مثل للذین آمنوا مرات فرعون اگر اپنے ایمان مضبوط کرنے تے حضرت آسیہ دی مثال لے لو اگر اپنے ایمان تے پیرا دینے تے حضرت آسیہ دی مثال لے لو جنہ محلات چھڑ کے اللہ دی قسمیں ایک تختہ منگوایا گیا ہے ہتھاں دے اندر بھی میکھاں لگا دیتیاں گئیاں نے پیراں دے اندر بھی میکھاں لگا دیتیاں گئیاں نے انہارے میکھاں لگا دینے تے نالے پوچھ دینے آسیہ دس فرعون نو رب مننی ہے یا موسیٰ دے رب نو رب مننی ہے حضرت آسیہ کے دیا نے ربون اللہ ربون اللہ ربون اللہ ربون اللہ میرا رب اللہ ہے میرا خالق اللہ ہے میرا مالک اللہ ہے اللہ کو اکبر اللہ انہاں ظالماں بڑے دکھ دیتے نے بڑیاں تکلیفاں دیتیاں نے تکلیفاں سہ کے دکھ سہ کے آخر حضرت آسیہ اہل کر کے میں کالی ایک سیرت دی کتاب دے اندر پڑھدا پیا سا حضرت آسیہ نو صحرات دے اندر تپ دے صحرات دے اندر سٹ دیتا ہے اے جڑے فرعون دے کرندے سویر تے ہو گئے نے آسمانہ تو فرشتیاں نے آگے اپنے پران دا سایہ کر چھڑے آئے اللہ اکبر اللہ حضرت آسیہ نے رب دا کرم تے رب دا بدل ویکھیا فرشتیاں نے آگے دھوپ دے اندر سایہ کر دیتا ہے تے رب نال گالاں ملا لیاں نے تے کہندیاں کی نے قرآن کہندا ہے وَضَرَبَ اللَّهُ مَثَلًا لِّلَّذِينَ آمَنُوا امْرَأَتَ فِرْعَوْنَ إِذْ قَالَتْ رَبِّ ابْنِ لِي عندك بيتا في الجنة
عندک بیتن فی الجنہ، عندک بیتن فی الجنہ۔ اللہ سونی ہن مینوں دنیا دی لوڑ کوئی نہیں، مینوں اپنے جنت دے اندر مقام دے دے، جنت دے اندر جگہ دے دے۔ اللہ ہن میں دنیا دے دکھاں تو، اللہ سونیا میں دنیا دے دکھاں تو جان چھڑانا چاہنی ہاں، انہاں ظالماں تو جان چھڑانا چاہنی ہاں۔ اللہ دی قسم حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ فرماندے نے، نبی پاک نے فرمایا بی بی آسیہ نے دعا کی تھی، اللہ تعالیٰ نے سارے پردے ہٹا کر کے بی بی آسیہ نو جنت دن رونا دا محل وکھا چھڑے آئے۔ اللہ اکبر، اللہ جنت دا محل میں کیا تے سجدہ آسیہ مسکرا پہیاں نے۔ فرعون کہنے گیا دیکھو وقت دی ملکہ سی، خاتون اول سی، وان سمنے لباس پہنن والی سی، محلہ کے اندر رہن والی سی، آج تکلیفاں سہ سہ کے ماد اللہ اے پاگل لوگی آسدی پہیے۔ تے سجدہ آسیہ فرما دیا نا ظالمت تینوں نہیں پتا میرے چہرے تے مسکراہٹ کیوں آئیے، میرے رب نے سارے پردے ہٹا کے مینوں میرا جنت دے اندر محل وکھا دیتا ہے۔ اللہ اکبر، اللہ وَضَرَبَ اللَّهُ مَثَلًا لِّلَّذِينَ آمَنُوا امْرَأَتَ فِرْعَوْنَ إِذْ قَالَتْ رَبِّ ابْنِ لِي عِندَكَ بَيْتًا فِي الْجَنَّةِ، پھر جنت دے نظارے اللہ نے دنیا تے وکھا دیتے نے۔ واہ خوب نظارے جنت دے، اللہ اکبر، اللہ جڑا جنت دا شوقین بن جاندے انہوں دنیا دی پرواہ رہندی۔ نبی پاک نے کہتے ہیں نا جنت دے او صاحب بیان کیتے، جنت دا تذکرہ کیتا۔ ایک صحابی میدان کے اندر کھڑے ہاتھ دے اندر کھجوراں پکڑیاں نے، اللہ اکبر، اللہ کھجوراں کھا رہی ہے۔ نبی پاک نے جنت دا ذکر کیتا، کھجوراں کھانیاں بھی برداشت نہیں کیتیاں، گوارا نہیں کیتیاں، کھجوراں سٹیاں نے، میدان مقتل دے اندر گئے نے، جام شہادت نوش کر گئے نے۔ جنہوں جنت دا شوق لگ جاندے انہوں اور کوئی چیز نظر آندی۔ اللہ اکبر، اللہ واہ خوب نظارے جنت دے، واہ خوب نظارے جنت دے، مٹھے جام پیارے جنت دے، واہ خوب نظارے جنت دے، انجی تخت سونے دے لگے نے، ہیرے موتیاں نال او سجے نے، انجی تخت سونے دے لگے نے، ہیرے موتیاں نال او سجے نے، اے نور مینارے جنت دے، مٹھے جام پیارے جنت دے، واہ خوب نظارے، واہ خوب نظارے جنت دے، ہر جمعے نو حسن بازارو سی، ہر جمعے نو حسن بازارو سی، نالے رب دا خاص دیدارو سی۔ دعا کرو اللہ نے جنہاں نو اپنا دیدار کروانا ہے سانو انہاں چ شامل فرمائے۔ ہر جمعے نو حسن بازارو سی، نالے رب دا خاص دیدارو سی، امبر مہکارے جنت دے، واہ خوب نظارے جنت دے، مٹھے جام پیارے جنت دے، رب آکے گن تسی عیش کرو، کوئی عرض کرو یا خواہش کرو، رب آکے گن تسی عیش کرو، کوئی عرض کرو یا کوئی خواہش کرو، ہونے گفٹ نیارے جنت دے، واہ خوب نظارے، واہ خوب نظارے جنت دے، مٹھے جام پیارے جنت دے، جو جو تو نعمتاں چاہویں گا، اکھ چمکن تو پہلا پاویں گا، جو جو تو نعمتاں چاہویں گا، اکھ چمکن تو پہلا پاویں گا، پورے ہونے خواہش جنت دے، واہ خوب نظارے جنت دے، کل
عزیزی اساں مہمانونا. وہ انشاءاللہ میرے استاد محترم ذرکاری بشیر احمد دیدی صاحب انہاں دا لکھیا ہویا کلام کل عزیزی اساں مہمانونا کل عزیزی اساں مہمانونا سونے رب ساڈا میزبانونا کل یارو اساں مہمانونا سونے رب ساڈا میزبانونا سدا قائم نظارے جنت دے مٹھے جام پیارے جنت دے مٹھے جام پیارے جنت دے واہ خوب نظارے جنت دے ان للمتقین مفازا حدائق وعنابا وقوائب ترابا وکاسن دہاقا لا يسمعون فيها لغوا ولا كذابا. اللہ اے جنت دیاں نعمتاں کنا واسطے نے جڑے دین دے اتے پکے رہے جڑے ایمان دے اتے اے ان خواتین دا اعلان ہے. اللہ تعالیٰ نے ان بیبیاں واسطے مثال پیش کی ہے جڑیاں ایمان حاصل کر کے جنت حاصل کرنا چاہدیاں نے. اللہ دسنا چاہدے نے ایمان ہوئے تے بی بی آسیہ ورگا اسلام ہوئے تے بی بی آسیہ ورگا سلام اللہ علیہا. اللہ اکبر. آئیے ایک اور واقعہ بیان کرا. حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک نے صلاۃ و سلام دے سینہ پاک دے قرآن پاک نازل کر کے ایک اور بی بی دا تذکرہ فرمائے ایک اور بی بی دی کرامت دا تذکرہ فرمائے. یار دن وڈی کرامت کی ہو سکتی ہے. بی بی نے زمین تے اللہ کو دعا کی تھی اللہ دنیا تے جنت دا مال وکھا چھڑے. کتنی وڈی کرامت سجیدہ آسیہ سلام اللہ علیہ. آئیے ایک اور بی بی دا تذکرہ فرمایا کراؤں. نبی پاک نے صلاۃ و سلام دی صحابیہ حضرت خولہ بن ثعلبہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیا نے میرے خامد ذرا زیادہ عمر دینے مزاج ذرا سخت دے چھوٹی چھوٹی گل تو ناراض ہو جاندے نے چھوٹی چھوٹی گل تو غصے ہو جاندے نے. آج گھر آئے نے میرے نال کو گل کیتی ہے میں انہاں دی گل دا جواب دے دیتا ہے تے خامد میرے غصے دے اندر آ گئے. آ کر کے کہنے لگے تو انجے میرے واسطے جی میں میری ماں ہوندی ہے. اللہ کو اکبر. اللہ دور جاہلیت دے اندر میرے پیغمبر دے آن تو پہلا اگر کسی عورت کو اپنے آپ کو دور کرنا ہوندا تے لوگے کہہ چھڑ دے طلاق ہو جایا کرتی سی. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی صحابیہ سجیدہ خولہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے میں گوانڈن کولوں چادر لئیے اللہ کو اکبر نبی پاک علیہ الصلوۃ والسلام دی خدمت اندر حاضر ہو گئیاں. سارا واقعہ بیان کیتا. سونیا میرا خامن ذرا سخت مزاج ہے آج تے انہیں آدھی مکا دیتی ہے میں نے اپنی ماں کہہ چھڑیے. نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے خولہ اپنے خامن دے معاملے دے اندر رب دے کولوں ڈر دی رہیا کر. اے دوسری گل ہے با وجہ اے طریقہ جڑا پہلے چلدا پے اس طریقے دے نال تے طلاق ہو گئی ہے. حضرت خولہ فرماندیاں نے سونیا میں اپنی جوانی تے اپنے خامن نال گزار لئیے چھوٹے چھوٹے بچے نے میں نو دسون میں کسے پاس کس پاس سے جاواں میرے خامن نے طلاق دا لفظ استعمال نہیں کیتا میں نو ماں ہی کیے. نبی پاک فرماندے نے خولہ تیرے مسئلے دا حل میرے کولے کوئی نہیں کیونکہ اس سلسلے دے اندر ہلے تک وحی کوئی نہیں آئی. اللہ کو اکبر. حضرت خولہ بار بار میرے پیغمبر نال تکرار پیاں کر دیاں نے بار بار میرے پیغمبر نال بحث پیاں کر دیاں پیاں نے جھگڑا کر دیاں پیاں نے. سونیا کوئی نہ کوئی تے حل کڈو نا. میں کہنا سجیدہ خولہ کہندی ہون گیاں سونیا جے تساں مسئلے دا حل نہیں نکالنا تے کنے نکالنے. نبی پاک فرماندے نے خولہ میں اپنے کولوں نہیں بولدا میں انی دیر تک نہیں کچھ کہہ سکدا جنی دیر تک آسماناں تو کو رب دا حکم نہیں آ جاندا. اے بی بی
بار بار میرے پیغمبر نال بحث تکرار کر دی پئی ہے اللہ اکبر اللہ تے نالے نبی پاک نال گلاں کر دی پئی ہے تے نالے رب نال کالاں ملا لیاں نے اللہ دی قسم انہاں بیبییاں دے ایمان تو صدقے جاواں انہاں بیبییاں دے دین تو صدقے جاواں انہاں بیبییاں دی اسلام تو صدقے جاواں اے بیبی نو رب دی ذات تے ڈا یقین ہے اللہ نال کالاں ملائیاں نے تے ماں عائشہ رضی اللہ تعالی فرماندیاں نے اسے حجرے بیٹھیاں اوتھے ہی نبی پاک بیٹھے نے نبی پاک تے خولا ذرا دور نے میں علیحدہ بیٹھیاں خولا دیاں اوتھوں گلاں ایتھے مینوں نہیں پیاں سن دیاں لیکن قربان جاواں اپنے رب کولوں جن نے خولا دیاں گلاں آسماناں تو پار عرشاں تے سن لیاں نے اللہ اکبر اللہ خولا اٹھ کے جان لگیاں نا تے نبی پاک نے آواز لگائی خولا آ جا واپس آ جاؤ حضرت خولا واپس آئیاں نے تے نبی پاک فرماندے نے خولا اللہ نے تیرے مسئلے دا حل نازل کر دیتا ہے قد سمع اللہ قول التي تجادلك في زوجها وتشتكي إلى الله والله يسمع تحاوركما فرمایا سونیاں اساں اس عورت دیاں گلاں سن لیاں نے جڑی تواڈے نال جھگڑا پی کردی سی اپنے خاوند دے معاملے دے اندر کہ میرا مسئلہ حل کرو نا سونیاں اساں گلاں سن لیاں نے اساں گلاں سن لیاں جدیاں کوئی نہیں سندا اودیاں کون سندا اے مائی خولا جدوں لاچار ہوئی اگے نبی تے عرض گزار ہوئی نبی موڑ دیتی بڑی دکھ یار ہوئی پڑھو لا الہ الا اللہ گلی وئی تے رب نے شادی کی تی مائی خولا اجڑی آباد کی تی اس پہ مددی دی امداد کی تی پڑھو لا الہ اللہ اکبر اللہ میرے پیغمبر دے سینہ پاک دے قرآن پاک نازل ہویا اللہ فرماندے نے سونیاں اپنی صحابیاں نو کہہ دیو اپنے خامن نو جا کے کہہ دے کہ ایک غلام آزاد کر دے اگر غلام آزاد نہیں کر سکتی غلام آزاد نہیں کر سکتا تے 2 مہینے آندے روزے رکھ لوے لگاتار اگر 2 مہینے آندے روزے نہیں رکھ سکتا تے 60 مسکیناں دا کھانا کھلا دے صحابیہ کہندی سونیاں میرا خامن تے مسکین جیا بندہ ہے غریب جیا بندہ ہے نہ تے غلام آزاد کر سکتا ہے نہ ہی روزے 2 مہینے آندے رکھ سکتا ہے زیادہ عمر ہے نہ 60 مسکیناں نو کھانا کھلا سکدے واہ محبوبہ میں تیری عظمت تو صدقے جاواں نبی پاک فرماندے نے خولا انج کرنا پھر ادے ادیاں کھجوراں میں دے دینا وا تے نبی پاک نو حضرت خولا کہندیاں نے سونیاں ادیاں کھجوراں میں دے دینیاں نبی پاک نے اے کھجوراں دتیاں نے حضرت خولا نے بھی کھجوراں دے کے اپنے خاوند دی طرفوں اے جڑا ذمہ سی اللہ تعالی دے رستے دے اندر مسکیناں نو کھانا کھلا دیتا ہے اللہ اکبر اللہ میں جڑی گل سمجھانا چاہنا ایک دن حضرت خولا اینج بازار دے اندر چل دیاں جا رہی نے حضرت عمر رضی اللہ عنہ دا گزر ہویا سجیدہ خولا آواز لگا کے کہندی عمر ذرا میری گل سننا امیر المومنین میری ذرا گل سننا حضرت عمر قریب چلے گئے نے سجیدہ خولا دے قریب کنی دیر کھڑے رہے نے انہاں دی گل بڑی دھیان نال سنتے رہے نے فارغ ہوئے نا نال دے ساتھی کہن لگے عمر جی ایک وڈیری عمر دی عورت تے انی دیر ایڈی توجہ دے دی گل سنتے رہے جے حضرت عمر فرماندے نے ساتھیو میں خولا دی گل دھیان نال کیوں نہ سنا خولا دیاں ضمیر تے کیتیاں گوئیاں گلاں عرشاں والے رب نے بڑے دھیان نال سنیاں نے اللہ اکبر اللہ اے جے خواتین دا مقام اے جے خواتین دیاں کرامات اے جے ایمان والی عورتاں دی عزت اور مقام اللہ اکبر اللہ
اللہ دی قسم امام دی مضبوط ہوئے عورت امام دی پختہ ہوئے عرشاں والا رب اونا دی عصمت دے اندر اونا دے مسائل دے حل دے اندر آسمانہ تو قرآن پاک نازل کر دیندہ توجہ کرنا اگلی حدیث سماعت فرمانا حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلاۃ و سلام دے صحابی سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ بیان کر دینے میریو بہنوں اگر ایمان مضبوط ہوئے اللہ تعالیٰ انج اپنیاں بندیاں دی مدد کر دائے انج آسمانہ تو رحمتاں دا نزول کر دائے حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ فرمان دینے نبی پاک دے کسے آپیے سارا دن کام کردہ رہی ہے محنت مزدوری کردہ رہی ہے شامی گھر آیا بھوک لگی ہے بیوی نو کہن لگا اللہ والیے کچھ کھانو ہے تے لے کے آنا اللہ اکبر اللہ تے عورت بڑی سمجھدار سی عورت بڑی نیک سی عورت بڑی صابرہ سی اونا عورتاں دے اندر جنہ دے بارے قرآن کہندا والصابرین والصابرات صبر کرن والی بے صبری بی بی نہیں ایک ڈنگ دی نہ ملے تے پورے محلے نو پتہ لگ جاندا ہے جنہ دے گھر روٹی کوئی نہیں پکی اللہ اکبر اللہ جے لباس نہ ملے تے سارے رشتہ داراں نو پتہ لگ جاندا ہے اے دے خامنے نو کپڑے نہیں لے کے دتے لیکن انہاں بیبییاں تو صدکے جاواں جنہ دے ایمان پہاڑاں جننے مضبوط سن گھر دے اندر کچھ بھی کوئی نہیں تے خامد بھوکا گھر دے اندر آیا ہے تے کہن لگا اللہ والی کچھ کھان نو گیا نا کہن لگی تشریف رکھو اللہ کو بندوبست کر چھڑے گا گھر دے اندر کھان نو کوئی چیز کوئی نہیں لیکن صدقے جاواں خامد نو پریشان کیتا اللہ اکبر اللہ دعا کرو اللہ ساڑیاں بہناں نو ایسا ایمان دے دے ایسا توکل دے دے اللہ اکبر اللہ ایک عورت گھر نو جہنم بھی بنا دیندی ہے جنت بھی بنا دیندی عورت دا کردار گھراں نو سوار دیندے عورت دا کردار گھراں نو بگاڑ دیندے دعا کرو اللہ ساڑے گھراں نو سوار دے اللہ ساڑے گھراں تے اپنیاں رحمتاں برکتاں دا نزول فرمائے توجہ کرنا حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دی صحابی ہیں لیکن ایمان کیڑا مضبوط یار کیڑا کوئی ایمان مضبوط ہوئے گا گھر کھان نو کچھ بھی کوئی نہیں تے خامن نو تسلیاں دیندی پئیے بیٹھو تشریف رکھو اللہ کو انتظام کر دے گا اللہ کو بندوبست کر دے گا تے خامد بھی بڑا سمجھدار انہوں پتہ لگ گیا گھر کھان نو کچھ بھی کوئی نہیں اللہ کو اقبل اوتھوں ہی واپس مڑ پہنے گھروں جناب باہر نکل پہنے تے بیوی نے اپنے خامد نو بھکھیاں کرو نکل دیا ویکھیا نا اللہ کو اقبل اللہ تے ہاتھ چک لے کے دی اللہم ارزقنا اللہم ارزقنا اللہم ارزقنا اللہ سونیا سارے دن دا تھکیا ٹوٹیا میرا خامد گھر دے اندر آئے تے میں اپنے خامد نو کھانا نہیں دے سکی اللہ کو ساڑے واسطے رزق دا بندوبست کر بی بی دا ایمان کڈا مضبوط ہے گھر دے اندر کھان نو کچھ بھی کوئی نہیں تے اللہ کو دعاواں بھی کر دیے اور اللہ کو اقبل مشکل آئے پریشانی ہے تے اللہ دے دروازے تے میریو بہنوں پہ جایا کرو اللہ آسانیاں پیدا کر دیندہ ہے میرے مولا تیری رحمتاں دی شان وال تکاں میرے مولا تیری رحمتاں دی شان وال تکاں کر دے کرم ساڑے دکھڑے نے لکھاں میرے مولا تیری رحمتاں دی شان وال تکاں اللہ مارے مصیبتاں دے مارے نصیباں دے حال کوئی نہیں پوچھے دا آج کوئی غریباں دے اللہ مارے مصیبتاں دے مارے نصیب دے حال کوئی نہیں پوچھیں دا آج کوئی غریب دے اللہ تیری رحمت نالے کدی روما کدی گساں میرے مولا تیری رحمتاں دی شان وال تکاں کر دے کرم ساڑے ٹکڑے نے لکھاں
میرے مولا تیری رحمتاں دی شان وال تکاں اللہ دے دروازے تے بہنا چاہیے بی بی نے دعا کیتی ہے دعا کرم دے بعد جا کے چکی دا پاٹ صاف کیتا ہے تو دور دے اندر آگ جلائیے اللہ کو اکبر اللہ تے خامد بھی سرا دے اندر چلا گئے اللہ دے کڑوں دعا کیتی ہے نماز پڑھیے واپس آیا تے کہن لگا اللہ والیے میرے بعد کو کھانا میسر آئے کہ نہیں کہن لگی تسی تشریف رکھو میں ہونی لے کے آنی ہوں اللہ دی قسم حدیث پاک سے الفاظ نے اے بی بی اٹھیے چکی وال گئیے تے ویکھیا چکی دا پاٹ آٹے نال بھریا پیا ہے تندور وال گئیے تے تندور روٹیاں نال بھریا پیا ہے اللہ اکبر اللہ ایسی بیبیاں دا ایمان اے توکل سی بیبیاں دا اے بھروسہ سی رب دی ذات تے اے خواتین دیاں کرامات نے اللہ اکبر اللہ تعالیٰ نے ایڈا وڈا اعزاز دیتا گھر دے اندر ہی آٹا مہیا کر دیتا گھر دے اندر روٹیاں مہیا کر دیتیاں صحابی کہندے نے میں ویکھاں تے صحیح یہ آٹا آندا کتھوں پیا ہے جا کے چکی دا پاڑ چوک کے ویکھیا اللہ آٹا آنا بند ہو گیا صبح نبی پاک دی خدمت اندر حاضر ہوئے واقعہ سنایا آپ فرماندے نے سونیا اگر چکی دا پاٹ نہ چکدا چکی قیامت تک چلدی رہندی سارے مدینے نو آٹا سپلائی کردی رہندی اللہ اکبر اللہ اے جے مومن عورتاں دیاں کرامات اللہ اکبر اللہ کنے سارے واقعات لیکن آخری گل کراں وقت ہو گیا پھر بات ختم کریے حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک نے السلام دے سینہ پاک دے قرآن پاک نازل کیتا شان والیاں عزت والیاں مقام والیاں خواتین دا تذکرہ فرمایا والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لهم مغفرۃ واجرا عظیما اللہ نو یاد کرن والی عورتاں اللہ نو یاد کرن والے مرد اللہ کو اکبر اللہ غور کرے اجے توجہ کرے اجے بڑی دھیان نال بات سماعت کرن والی اے مصر دا واقعہ جڑا میں تواڈے سامنے رکھن لگا واں مصر دی ایک معلمہ ہے مصر دی معلمہ تے جدوں بھی اپنے بچیاں نو کو سبق دیندی ہے درس دیندی ہے اللہ کو اکبر اللہ تے کہندی ہے واجلت الیک رب لترضا حضرت موسی علیہ السلام دی بات جدوں حضرت موسیٰ اللہ دی بارگاہ دے اندر گئے نا اللہ فرماندے نے میرے موسیٰ ایڈا جلدی کیوں آ گئے ہیں حضرت موسیٰ فرماندے نے وَأَجِلْتُ إِلَيْكَ رَبِّ لِتَرْضَى اللہ سونے میں جلدی جلدی تیری بارگاہ دے اندر اس واسطے آ گیا کہ تو راضی ہو جاویں کہ تو راضی ہو جائیں اے مصر دی معلمہ اے جناب اکثر اپنے سٹوڈنٹانو اپنے طلبانو کیا کر دی وَأَجِلْتُ إِلَيْكَ رَبِّ لِتَرْضَى جلدی کریا کرو اپنے رب نو راضی کرن واسطے مطلب جدوں اذان آ جائے پھر سارے کام چھڈ کے اللہ دے سنن واسطے تیار ہو جایا کرو اللہ کو اکبر اللہ بی بی نے روزانہ ہی درس دینا اپنے طلبانو اپنے سٹوڈنٹ نو اللہ کو اکبر اللہ تے خود بھی عمل کریا کر دی جو اذان ہو جاندی سارے کام چھڑ دیندی تے نماز والا آ جاندی نماز پڑھنا شروع کر دیندی اللہ کو اکبر اللہ بڑی اللہ دی نیک بندی نیک عورت میرے وال ویکھیا جے بڑی قابل توجہ بات ایک دن ایسا اے دے خامن دی روٹین سی جدوں آفس چوں واپس گھر آندا تے بیوی نو فون کر دیندا کھانا تیار کر دے اللہ کو اکبر خامن دے آن تو پہلا سارا کھانا تیار کر دیندی اج ہویا بی بی کھانا تیار کر دی پئیے بی بی کھانا تیار کر دی پئیے او بھائیو توجہ کرے اجے غور کرے اجے اس عورت نے کھانا تیار کیتا ہے ایویں 2-3 روڑ بچ گئے نے کسے چیز دے تیار کرن والے تے ادھر مسجد نو آواز آئی ہے اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ اشہد ان لا الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ اشہد ان محمد رسول اللہ حی علی الصلاۃ حی علی الصلاۃ بی بی نے گئی علی الصلاۃ دی آواز سنیے نا اے رول چھڑ دیتے نے تے جا کے وضو کر کے نماز پڑھ لگ گئی خاوند آ گئے
کے کہندا کھانا لے کے آؤ نا بیوی تے نماز پڑھدی پئی سی ایک کچن دے اندر چلا گیا کچن دے اندر ویندا کیے باقی سارا کھانا تیار ہو گیا بس 3-4 رول بچ گئے نے تیار ہون والے اللہ اکبر اللہ تے اونچی اونچی بولن لگ گیا اے 3-4 رول بنا لگیا کتنا کو ٹائم لگنا سی پہلے کھانا بنا لیندی پھر نماز پڑھ لیندی بولدا بولدا انج بیوی دے کول آیا ویکھیا بیوی سجدے دے اندر پئی ہے اللہ اکبر اللہ دعا کرو اللہ ساڈے گھراں دے اندر ایسی عورتاں پیدا کر دے وے اللہ ساڈیاں بہناں نوں ایسا کردار دے دے وے اللہ ساڈیاں بیٹیاں نوں ایسا کردار دے دے وے اللہ ساڈیاں ماواں نوں ایسا کردار دے دے وے اللہ ساڈیاں بیویاں نوں ایسا کردار دے دے وے اے خاوند اپنی بیوی دے کول آیا کہندا چل اٹھ پے جلدی کر نماز پڑھ کے مینوں کھانا دے دے آوازاں لگاندا لگاندا انج ہاتھ لگا کے ویکھیا تے بیوی سجدے دے اندر اللہ نوں پیاری ہو گئی اللہ کو اکبر اللہ سجدے دی حالت دے اندر ہی اللہ نو پیاری ہو گئی ہے اللہ کو اکبر اللہ واقعہ بیان کرن دا مقصد دے وے اے 2-3 رول رہندے سن اگر بی بی او رول تیار کرتی تے کچن دے اندر موت آندی اذان سن کے مصلی تے آئیے اللہ نے سجدے دی حالت دے اندر موت عطا کر چھڈی ہے قرآن کہندا ہے ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتين والقانتات والصادقين والصادقات والصابرين والصابرات والخاشعين والخاشعات والمتصدقين والمتصدقات والصائمين والصائمات والحافظين فروجهم والحافظات والذاكرين الله كثيرا والذاكرات أعد الله مغفرتا واجرا عظیما اور میریو بہنوں اللہ دا واسطہ جے اپنی زندگی دے اندر نیکی لے آؤ اپنی زندگی دے اندر نماز لے آؤ اپنے ایمان تے پیرا دیو اپنے اسلام تے پیرا دیو اپنے دین تے پیرا دیو عزت نہ عورتاں نوں ملدی ہے جڑی اسلام تے پیرا دیندیاں نے جڑیاں اپنے دین تے پیرا دیندیاں نے اللہ کو اکبر میں چھوٹیاں چھوٹیاں گلاں تے رب دے شکوے نہ کریا کرو چھوٹیاں چھوٹیاں گلاں تے رب تو دور نہ گویا کرو اللہ کو اکبر اللہ اگر میں اے گل بیان نہ کراں تے میرا موضوع نہ مکمل ہے اللہ کو اکبر اللہ اج دی خواتین نوں ایسے ایمان دی ضرورت ہے اللہ کو اکبر اللہ ایک نوجوان ہے جدا نام میر ابراہیم سیال کوٹی ہے رحمت اللہ کی تعالی دعا کرو جتھے لیٹے نے اللہ انہاں دی قبر تے کروڑاں رحمتاں دا نزول فرمائے اللہ کو اکبر اللہ اینے کر کے رمضان دا چند نظر آئے تے مسجد دے اندر اعلان ہوئے اج فلاں مسجد دے اندر فلاں جناب قاری صاحب مصلی سنان گے اج مسجد دے اندر فلاں مسجد دے اندر فلاں قاری صاحب اللہ دا قرآن سنان گے اللہ تے میر ابراہیم سیال کوٹی رحمت اللہ علیہ انہاں دی والدہ محترمہ اللہ کو اکبر اللہ کہدیاں نے میرا بیٹا کدوں اللہ دا قرآن سنائے گا کیڑا دن ہوئے گا جدوں مسجد دے اندر اعلان ہوئے گا کہ میرا پتر اللہ دا قرآن مصلی تے کھڑا ہو کے سنا رہی ہے اللہ گھر آئے نے میر صاحب ماں نوں ویکھیا پریشان نے اکھاں اندروں آنسواں دیاں لڑیاں نے امی جی گل کی ہے کیوں پیاں روندیاں ہو بیٹا میرا بھی دل کردا ہے میرا بیٹا مصلی تے کھڑا ہو کے اللہ دا قرآن سنائے اوے مدن پوریا اے نصیباں دی گل ہے مقدراں دی گل ہے ماپے خواہش کرن تے پتر ماپیاں دیاں خواہشاں پوریاں کرن ماپے خواہش کرن تے اولاداں ماپیاں دیاں خواہشات پوریاں کرن تے پھر خواہشات بھی نماز والی ہوئے خواہشات بھی روزے والی ہوئے خواہشات بھی قرآن پاک دی تلاوت والی ہوئے تے پتر بھی فرما بردار سینہ اولاداں فرما بردار ہون تے ماپیاں دے سینے اللہ دی قسمیں چوڑے ہو جایا کر دینے جدوں اولاد فرما بردار ہوئے تے ماپیاں دے سینے ٹھنڈے رہا کر دینے کہنے لگے امی جی پریشان کیوں دیو تسی
دعا شروع کر دیو میں محنت کرنی شروع کر دینا وا تسی دعا شروع کر دیو میں کوشش کرنی شروع کر دینا وا پہلا دن آیا پڑھ دے ایک سپارہ پڑھئے تے مسلح تے جا کے سنا دیتا ہے دوسرے دن دوسرا پارا تیسرے دن تیسرا پارا ادھر رمضان دے 30 روزے مکمل ہوئے نے ادھر اللہ نے ماں دیاں دعاواں نو رنگ لائے ابراہیم میر سیال کوٹی قرآن دا حافظ بن گیا ہے اللہ اکبر اللہ تے جان دیو نا امام بخاری رحمت اللہ علیہ دے بارے جدوں پیدا ہوئے نے نبی نے پیدا ہوئے نے اللہ اکبر اللہ تے ماں دیاں اکھاں پاراں دیاں ہاتھ چوک کے کہندی اللہ سونیاں میں تے تیرے کول پتر منگیا سی دین دا خادم بنے گا تیرے نبی دی حدیث دا خادم بنے گا اللہ بیٹا تے دیتا ہی لیکن بیٹے نو اکھاں دی بینائی نہیں دیتی روزانہ دعاواں کر دیاں ایک دن دعا کر دیاں اج مسلے تے لیٹ گئیاں نے خواب دے اندر حضرت ابراہیم علیہ السلام دیاں ملاقاتاں ہوئیاں نے اللہ اکبر بیدار ہوئیاں تے ویکھیا بیٹا محمد بن اسماعیل بخاری اکھاں ملدا پیا ہے اللہ نے ماں دیاں دعاواں نو رنگ لائے امام بخاری نو اللہ تعالی نے اکھاں عطا کر چھڑیاں نے اللہ نے بنائی عطا کر دیتی ہے انج دیاں ماواں چاہی دیاں نے انج دیاں ماواں چاہی دیاں نے کام لو اللہ اکبر اللہ قرآن کہندہ والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لهم مغفرۃ واجرا عظیما معاشرے دے اندر ایسیاں بہناں ایسیاں بیٹیاں ایسیاں ماما ایسیاں بیویاں پیدا فرمائے حضرات جتے اسلام دے اندر مرداں دا بڑا مقام ہے اسلام دے اندر مرداں دی بڑی عزت ہے تے خواتین دا بھی بڑا مقام ہے لیکن شرط ہے کہ جویں مرد امام دے معاملے دے اندر مضبوط ہونے چاہیے نے ایویں خواتین بھی اسلام اور امام دے معاملے دے اندر مضبوط ہونیاں چاہیے نے سینکڑوں واقعات نے نبی پاک دے صحابیات دے آپ دی ازواج دے آپ دی بنات دے اور امہات المومنین دے نبی پاک دے آن تو پہلے دے آپ دے زمانے دے آپ تو بعد دے اور ہون تک ماضی قریب دے اندر کئی ایک ایسے واقعات نے جنہاں دے اندر خواتین دیاں کرامات موجود نے اللہ تعالیٰ ساڑیاں ماما بہناں نو نیک عورتاں دی پیروی کرن دی توفیق عطا فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین